محترمہ فوت ہوئی ہیں، اللہ انہوں دی قبر تے بھی کروڑاں رحمتاں نازل فرما۔ جنہ جنہ دیاں ماما فوت ہو گئی نے اللہ انہوں دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں۔ اس طرح ساڈے حاجی شاہد صاحب انہوں دے والد محترم فوت ہوئے نے، اللہ انہوں دی قبر تے بھی کروڑاں رحمتاں نازل فرما۔ انہوں دی والدہ نو اللہ صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما۔ میرے بھائی عمر فاروق صاحب انہوں دے والد فوت ہوئے، اللہ انہوں دے والدین نو صحت عطا فرمائے اور انہوں دے بچیاں نو اللہ دیندار بنائے، انہوں دے بچیاں نو اللہ حافظ قرآن بنائے۔ جنہ نو اللہ نے اولاداں دتیاں نے اللہ سارے دیاں اولاداں نو دیندار بنائے۔ اللہ ساڈیاں نسلاں چوں بھی قیامت تک دین ختم نہ کرے، ساڈے جان تو بعد بھی ساڈیاں نسلاں چ اللہ دین باقی رہے۔ حضرت حافظ عبدالغفار صاحب دے والد دی قبر تے اللہ کروڑاں رحمتاں نازل فرما۔ حافظ صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما۔ جنہیں میرے دوست